لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد बिना मुर्शद लभना कोई नहीं ते चन में भी मुर्शद फड़या बुझ गए सारे डीवे बतिया मक्के अरब दा चल जदों चढ़े आप
ٹوٹے کھنگرے تے آتش کدے بجھ گئے او میرا پیر مکے جد وڑے آپ جو پیر بلوچ نبیاں دا اسا پلہ یوس دا پھڑے آپ میرا پیر ادوں تک بولدا نہیں جے تائیں رب وہی نہ گھلے او دی گل خدا دی گل بڑھ دی گل گھٹ کے بلے پلے تے سارے نبیاں تے رسولاں وچ جندی ہو گئی بلے بلے بلوچ رب تو گھٹ تے ود جگ تو باقی دنیا تھلے تھلے اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ ساریاں درود پڑھنا ہے تے محبت دے نال پڑھنا ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیوں میں مشکور ہاں شکر گزار ہاں ممنون ہاں دعا گو ہاں انہاں تمام دوست احباب دا جنہاں نے آج دے پروگرام دا انعقاد و اہتمام فرمایا معاونین منتظمین محنت کرن آڑے کوشش کرن آڑے کاوش کرن آڑے تغدو کرن آڑے خصوصاً محترم جناب قاری عبدالرزاق شاکر صاحب حافظہ اللہ تعالی انہاں دی محنت اور انہاں دے ناڑ جتنے بھی احباب نے جس لحاظ دے ناڑ بھی تعاون کیتا دعا کرو کہ اللہ سب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے اور ساڑھے واسطے اعزاز دی بات ہے کہ مفتی ابو بکر صاحب الوحی اکیڈمی والے وہ بھی ماشاءاللہ تشریف لے کے آئے دعا کرو کہ انہاں محبت اور پیار کیتی ہے اللہ انہاں دا آنا قبول فرمائے اور اپنے ساریاں واسطے بس برکت بنائے پیارے احباب میں گلاں توڑے نال کرنا چاہنا تین کنیاں گلاں انسان دی نیچر اور انسان دی فطرت ہے کہ عمر دے کسے بھی حصے دے اندر بندے نو کسے ناڑ بھی پیار اور کسے ناڑ بھی محبت ہو جاندی ہے سب ناڑ پیار کرو لیکن سب تو زیادہ ساڑھے پیار دے حق دار اللہ اور ان دا رسول محمد کریم ہے والدین نالو ود کے بیوی بچیاں نالو ود کے مال دولت نالو ود کے اگر پیار کرنا ہے تو کندھے ناڑ بولو تھوڑا جا کندھے ناڑ اللہ اور ان دے رسول نال کرنا ہون اگر میں ایسی حدیث دی وضاحت کران تے بڑیاں بندیاں رگڑے چاہ جانا ہے سانو ایڈا نبی عزیز نہیں ہے جیڑی اولاد عزیز ہے تائیں تا اولاد نو حلال تے حرام کھمامانے چی تمیز نہیں کر دے بس پیٹ ہوندہ بھرینا چاہیے دے مال جتھو آوے جویں آوے ان دی کوئی پرواہ کوئی
والدین نال زیادہ پیار ہے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نال ایڈا پیار کوئی نہیں مال نال زیادہ پیار ہے تائیں تا سودی کاروبار کیتی جانے آئے چوریاں تے ڈکیٹیاں کیتی جانے آئے حلال تے حرام دی تمیز کوئی نہیں بس مال دی محبت ہے دن رات مال ہی کمانا ہے لیکن ساڑی محبت دا حقیقی تے اصلی حقدار کون ہے اللہ اور ان دا رسول ہے لو میری پہلی گل مکمل ہو گئی دوسری گل ہن تواڈے ذہن سوال آئے گا بھئی بلوچ صاحب تدسو آ بھئی اس ہستی نال پیار اساں کیوں کرنا ہے کسے نال بندہ پیار کردا ہے تے پیار کرن دی کوئی وجہ ہوندی ہے کوئی ریزن ہوندی ہے کی وجہ ہے بھئی سونے نال پیار کیوں کرنا ہے یارو پیار کرن دے 4 اصول نے کنے اصول تھوڑے جے بول دے روے تاکہ تانوں نیندر نہ آوے تھوڑا جا بیدار راسو تاکہ میں نو پتہ لگ دے روے بھائی ماشاءاللہ سورن نالے بیٹھے محبت کرن دے کنے اصول نے 4 محبت دا پہلا اصول ہے کہ بندہ ان دے نال پیار کر دے جیڑا بندہ بڑا سونا ہوئے ایمیں ہے کہ نہیں سیری اللہ رکھو ایمیں ہے کہ نہیں ایمیں سونے بندے نال بندہ پیار کر دے بندے آندن یار بندہ کیڑا سونا ہے ویکھیاں بھوکھی لے گئی ہے سونی صورت آلے نال سونے بندے نال بندہ پیار کر دے محبت دا دوسرا اصول ہے کہ بندہ ان دے نال پیار کر دے جن دی سیرت بھی سونی ہوئے ماں پیو آندین چنگے بیلی آندین استاد آندین بیٹا بیلی انہوں بڑھاویں جڑا چنگا ہے چنگیاں دے لڑ لگ کے بندہ چنگا ہو جاندہ ہے تے بھیڑیاں دے لڑ لگ کے بندہ بھیڑا ہو جاندہ ہے پتہ ہونے چلے آ کہ بندہ ان دے نال پیار کر دے جس بندے دی سیرت سونی ہو محبت دا تیسرا اصول ہے کہ بندہ ان دے نال پیار کر دے جس بندے دا مقام تے مرتبہ بڑا بلند ہوندہ ہے بندے آندن یار ہے فلاں بندے نال تلق بڑا ہوندے تھانے کچہریاں عدالتیں لمے ہاتھ پمدن اوکھے سوکھے ویلے ساڑھے کم آئے گا پتہ چلیا کہ بندہ ان دے نال پیار کر دے جن دا مقام تے مرتبہ بلند ہوندہ تے محبت دا چوتھا اصول ہے کہ بندہ ان دے نال پیار کر دے جیڑا ساڑھے نال پیار کردہ ہوئے جیڑا ساڑھے نال محبت کردہ ہوئے جیڑا ساڑھے نال وفاما کردہ ہوئے ایمیں ہے کہ نہیں ایمیں ہے کہ نہیں ایمیں اور میں تو ایک سوال کرنا ہے جواب بڑا آسان ہے دنیا دے اندر میرے سونے نبی محمد پاک صلی اللہ علیہ وسلم تو وعد کے کوئی سونا آیا ہے ایویں نہیں جڑا مندہ ہے سجا ہاتھ بھی اچھا کرے تے آواز بھی اچھی کرے میرے نبی تو وعد کے کوئی سونا آیا ہے میرے سونے تو وعد کے کوئی سونی سیرت آڑا آیا ہے میرے سونے تو وعد کے کوئی اچھے مقام تے مرتبے والا آیا ہے میرے سونے تو وعد کے ساڑھے نال پیار کرنالا کوئی آیا ہے نہیں اے تاؤن تُسی آکھیا ہے انہا 4 پوائنٹاں تے تھوڑی تھوڑی گفتگو کر کے تے تیسری گل توڑے نالے کرنی ہے بھئی اس ہستی دے نال پیار کیویں کرنا ہے اے انشاءاللہ میں باتاں کر کے اجازت لے لواں دعا کرو کہ اللہ میں نو حق پک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سن کے سنا کے سانو صاحب نو عمل کرن دی توفیق عطا فرمائے تو سے محبت نہ سبحان اللہ پڑھو میں سونے رب دا سونا قرآن پڑھا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ
بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا سونے رب رحمان دا سونا قرآن اللہ کریم قرآن مجید نے بیان فرما رہے نے کہ میرا سونا نبی محمد کریم سراج منیر ہے۔ سراج منیر دا مانا روشن چراغ ہے۔ میرا سونا نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم روشن چراغ ہے۔ ایک اسمانہ دا روشن چراغ ہے، جنوں سراجوں وحاجہ دینی اسمانہ دا سورج ہے، او بھی روشن چراغ ہے۔ تے میرا سونا نبی محمد پاک بھی روشن چراغ ہے۔ یارو جدوں سورج نہیں ہوندہ ادو دنیا تے ہنیرا ہوندے، جدوں سورج آویندہ ہے ادو ہنیرے مک ویندے نے۔ جدوں میرے نبی دنیا تے نہیں آن ادو دنیا تے جہالت دا ہنیرا سی۔ جدوں میرے نبی آگئے نے ادو جہالتاں دے ہنیرے مک گئے نے، ادو برائیاں دے بدیاں دے ہنیرے مک گئے نے۔ یارو جدو سورج ہوندے تے سورج دی کرنا پاؤندیاں نے، ساڑیاں فصلاں ٹھیکوندیاں نے۔ جدو میرے سونے نبی دے علم دا سورج پمدائے تے ساڑیاں نسلاں ٹھیکوندیاں نے۔ جڑے رہزنان اور رہبر بن گئے نے، جڑے استا دے لٹیرے آن استا کھرنالے بن گئے نے۔ جڑے دھیاں نو زندہ در گور کر دے آن دھیاں دے سراتے چادران کھراوانالے بن گئے نے۔ جنہ ہزاراں تے سینکڑوں معبود تے الہ بڑھائے ہوئے آن ایک رب دے در تے سر جھکاوانالے بن گئے نے۔ جڑا بیت اللہ دا ننگے طواف کر دے آن او جناب شرما تے حیامہ دے پاس بات پیکر بن گئے نے۔ جڑے باپ دی شادی تو بعد سکی ماں نال نکاح کر لیندے آن او ماں دے قدماں دے تھلے جنت ناز کرن لگ پئے نے۔ جڑے بیٹی دی پدیش دے بیٹی نو زندہ در گور کر دے آن اونا دی پرورش کر کے تے جنت حاصل کرن والے بن گئے نے۔ یارو جڑے پانی دے کے گھٹ تو لڑ دے آن او جناب اتحاد اتفاق والے بن گئے نے۔ ساؤنڈ والا بھائی ماشاءاللہ بڑا پیارا ساؤنڈ چلدا پیا ہے، لیکن جڑی سیٹی دی آواز ہے انہوں ذرا کنٹرول کرو۔ اللہ تعالیٰ مکہ مدینے دی زیارت نصیب فرماوے۔ بڑا بہترین تے بڑا پیارا ساؤنڈ ہے، سیٹی دی آواز نو کور کرنا ہے۔ ہاں ہاں دنیا تے تساں بڑے بڑے سونے ویکھے ہون گے، لیکن میرے نبی تو بعد کے سونا آیا کوئی نہیں ہے، حسین جمیل آیا کوئی نہیں ہے۔ رب رحمان نے ایسا بے مثال حسن میرے محمد صلی اللہ علیہ وسلم عطا فرمایا ہے، ایسا بے مثال حسن رب نے عطا فرمایا ہے۔ یارو آج سونا بندہ ویکھیے تے گناہ کرنو دل کرندہ ہے، لیکن جنہ میرے سونے نبی نو ویکھیا اونا گناہ نہیں کیتا بلکہ نیک بن گئے نے، بلکہ صالحین بن گئے نے۔ گناہ کرن والے نہیں بنے بلکہ گناہاں نو چھڈن والے بن گئے نے، برائیاں نو چھڈن والے بن گئے نے۔ او نیک تے اللہ دے شان دے مقام تے عظمت والے ہو گئے نے۔ رب رحمان ایسا بے مثال سنتا فرمایا ہے، آج سونی صورت ویکھ لویے تے بندہ دے مینوں چین نہیں آندا، مینوں قرار نہیں آندا۔ آج سونی صورت ویکھیے تے مینوں قرار کوئی نہیں ہے، دن نو چین نہیں آندا تے رات نو سکون نہیں آندا، لیکن میرے نبی دا حسن ایسا نہیں ہے کہ ویکھیا بندہ بے قرار ہو جاوے۔ جنہ میرے سونے نبی محمد کریم نو ویکھیا انہاں نو تا چین آ گیا ہے، انہاں نو تا قرار آ گیا ہے۔ ایک میرے سونے نبی محمد کریم دا یار جنہ دا نام حضرت صبان رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دے کول آیا، آدھا سونے نبی جی
سمجھ آ رہی ہے؟ آ رہی ہے؟ بول دے کیوں نہیں نے؟ آ رہی ہے؟ جے آ رہی ہے تو دو میں اچھا کے پڑھو سبحان اللہ. تھوڑی ہے اور صحابی رسول میرے سونے نبی محمد پاک دے کول آیا. آدھے سونے نبی جی تے میرے نبیاں دنے جی حکم کر میرے یارا کے گل میرے نال کرنی ہے. آدھے سوڑیو جدو میں گھر بیٹھا بیٹھا بے قرار ہو جانا, جدو پریشان ہو جانا تو جبدے باج کے آ کے توڑا دیدار کر لینا تے میرا غم دور ہو جاندہ ہے, میری پریشانی دور ہو جاندی ہے. تے میرا سونا نبی عظیم ہے جڑا یارہ دے چہرے پڑھ کے دس دیندہ ہے کہ میرے یارانو کے پریشانی ہے. میرے نبی نے کہو میرے یار حج تک پریشان میں نو نظر آ رہے ہیں, حج بھی تیری پریشانی مکی کوئی نہیں ہے. آنے سونیو پریشانی تانے مکی ہے کہ ایتھے دنیا تے تاؤ داس ہو جانا توڑے مکھڑے دی زیارت فرما لینا. سونے اللہ تانو جنت دے گا, توڑا مقام تا نبیان نڑوں بھی اچھا ہوئے گا, توڑا مقام تا تمام انسان نڑوں اچھا ہوئے گا. تے اسی ماڑے جے لوگ آئے, اسی غریب جے لوگ آئے, اسی گنہگار جے لوگ آئے, تے جنت چوداس ہو گیا تے سونے میں کیا کرا گا. یعنی سیابی دے دل دے جذبات رے سونے جنت ایک پاس دیدار مصطفیٰ ایک پاس, جنت ایک پاس دیدار مصطفیٰ ایک پاس. او ذرا نفرت دیا نکھ لاغے تے پیار دا چشمہ لاغے, اہل حدیثہ دا پیار سنے نبی محمد کریم دے نال کون نہیں مندہ. ہر بندہ میرے سنے نبی پاک دے حسن دے عظمت نہ مندے. آج طالب علم آئے اہل حدیثہ دا مرکز بلال دے اندر آئے, احباب دی محبت دے پیار دے دل لگی نہیں آئے, تو سے حسن مصطفیٰ سنیا ہوئے گا. آج بلوج گل میں سن کے ذرا نظارہ کرے آجے. ہائے میرے پیارے بھائیوں, سیابی دے دل دے جذبات نے کہ سونیا جنت ایک پاسے دیدار مصطفیٰ ایک پاسے, تو ددیاں نارا ایک پاسے دیدار مصطفیٰ ایک پاسے, شہدیاں نارا ایک پاسے دیدار مصطفیٰ ایک پاسے, شرابن طہورہ دیاں نارا ایک پاسے دیدار مصطفیٰ ایک پاسے, یقوت مرجان ایک پاسے دیدار مصطفیٰ ایک پاسے, سونیا حورات غلمان ایک پاسے دیدار مصطفیٰ ایک پاسے, بجیوں پرندے ایک پاسے دیدار مصطفیٰ ایک پاسے. یعنی جنہ سونے نبی محمد پاک دا مکھڑا تک لے آئے, انہاں نو سونے دے حسن تو بعد کے کوئی اچھی شے لگ دی نہیں ہے. یعنی سیابی دے دل دے جذبات نے سونیا مینو جنت نہیں چاہی دی جتے دیدار مصطفیٰ کوئی نہیں ہے. اور یارو رب نے ایسا بے مثال سنتا فرمائے جڑا ویکھ لیندہ انہوں قرار آ جاندہ ہے. اوے ہو کے قربانی سوار چھوڑے دل, آمنہ دلال جدو گئے سنو مل. اوے ہو کے قربانی سوار چھوڑے دل, آمنہ دلال جدو گئے سنو مل. صبح شام آقا دا دیدار ملیا, رج رج سونے دا پیار ملیا, رج رج سونے دا پیار ملیا. ستے گوئے چیر سڑ گئے گل کھل, آمنہ دلال جدو گئے سنو مل. اوہ ہو کے قربانی سوار چھوڑے دل, آمنہ دلال جدو گئے سنو مل. چھوڑے آنی کلمہ بلال
سائیدہ ہر ویلے دل جو خیال سائیدہ کافران لا چھوڑی پوری پوری ٹل آمن دلال جدوں گئے سنو مل اوہ ہو کے قربان اسوار چھوڑے دل آمن دلال جدوں گئے سنو مل سب کچھ اکتو فدا کی تجا کئی واری خالی گھر بار کھتا چاہ توجہ رکھنی ہے سب کچھ آقتو فدا کھتا چاہ کئی واری خالی گھر بار کھتا چاہ کتنا صدیق تابعداری وچ ڈھل آمن دلال جدوں گئے سانو مل اوہ ہو گے قربان اسوار چھوڑے دل آمن دلال جدوں گئے سانو مل أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا یارو میرا سونا نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم بڑے عظیم نے میرا نبی بے مثال ہے ہاں ہاں آج سونا بندہ ویند ہے توجہ رکھنی ہے گل بڑی وڈی آج بندہ سونا ویندہ ہے سونے حسن اڑا ویندہ ہے حسن و جمیل بندہ بندے ویندہ ہے تے لیکن کھدائیں نہ کھدائیں خامی رہ جاتی ہے بندہ دا یار اس بندے دا رنگ بڑا سونا ہے لیکن وال سونے کوئی نہیں نے اندے وال بڑے سونے نے لیکن آنکھ سونی کوئی نہیں ہے اندی آنکھ بڑی سونی ہے لیکن ناک سونا کوئی نہیں ہے اندہ ناک بڑا سونا ہے لیکن ہونٹ سونے کوئی نہیں ہے سارا ہی بڑا سونا ہے لیکن قد سونا کوئی نہیں ہے اندہ قد بڑا سونا ہے لیکن ٹور سونی کوئی نہیں ہے کدائی نہ کدائی بندے دے حسن جو خامی آ گئی ہے کمی آ گئی ہے لیکن جدو میں حدیث نے کتابہ دے اندر سونے نبی محمد پاک دا حلیہ مبارک پڑھے جو سونے دیاں ظلفاں پڑھیاں تے سونا بے مثال نظر آیا جو سونے دی ظلفاں دا سید ویکھیاں تے میرا نبی بے مثال ہے جو ظلفاں جناب کنہ دے لبا تک نے تے سونا بے مثال ہے جو سونے دی ظلفاں گردن تک نے تے سونا بے مثال ہے جو ظلفاں کندیاں تک نے تے سونا بے مثال ہے جو ظلفاں تے جناب چیر والے ہیں تے سونا بے مثال ہے جو ظلفاں تے تیل لالے ہیں تے سونا بے مثال ہے جو ظلفاں خشک نے تے سونا بے مثال ہے جو ظلفاں تے پگڑی رکھ لئی ہے تے سونا بے مثال ہے جو سونے دا سارا ننگا تے سونا بے مثال ہے یا سونے دی پشانی ویکھی ہے تے سونا بے مثال ہے یا سونے دے بھمے ویکھنے تے سونا بے مثال ہے یا سونے دی پلکاں ویکھی ہے تے سونا بے مثال ہے یا سونے دی آنکھ ویکھی ہے تے سونا بے مثال ہے یا سونے دا ناک ویکھی ہے تے سونا بے مثال ہے یا سونے دے رخسار ویکھے تے سونا بے مثال ہے یا سونے دے کان ویکھے تے سونا بے مثال ہے یا سونے دے ہونٹ ویکھے تے سونا بے مثال ہے یا سونے دے دند ویکھے تے سونا بے مثال ہے یا سونے دی زبان ویکھی تے سونا بے مثال ہے یا زبان دی لعاب ویکھی تے سونا بے مثال ہے لعاب دی برکت ویکھی تے سونا بے مثال ہے لعاب دی تسین ویکھی تے سونا بے مثال ہے لعاب دی ٹھنڈک ویکھی تے سونا بے مثال ہے لعاب دی خوشبو ویکھی تے سونا بے مثال ہے لعاب دی تسین ویکھی تے سونا بے مثال ہے یا سونے دا انداز ویکھی تے سونا بے مثال ہے یا سونے دی داڑھی ویکھی تے
سونا بے مثال ہے جے سونے دی گردن ویکھی تے سونا بے مثال ہے جے سونے دے کندھے ویکھے تے سونا بے مثال ہے جے سونے دی بغلاں ویکھیاں تے سونا بے مثال ہے جے سونے دا بازو ویکھیا تے سونا بے مثال ہے جے سونے دی کلائی ویکھی تے سونا بے مثال ہے جے سونے دا ہاتھ ویکھیا تے سونا بے مثال ہے جے سونے دی ہتھیلی ویکھی تے سونا بے مثال ہے جے سونے دی انگلیاں ویکھیاں تے سونا بے مثال ہے جے سونے دے ناخن ویکھے تے سونا بے مثال ہے جے سونے دا سینہ ویکھیا تے سونا بے مثال ہے جے سونے دا پسینہ ویکھیا تے سونا بے مثال ہے جے سونے دا مدینہ ویکھیا تے سونا بے مثال ہے جے سونے دا پیٹ ویکھیا تے سونا بے مثال ہے جے سونے دی کمر ویکھی تے سونا بے مثال ہے جے سونے دی پنڈلیاں ویکھیاں تے سونا بے مثال ہے جے سونے دا پیر ویکھیا تے سونا بے مثال ہے جے پیر دا تلوا ویکھیا تے سونا بے مثال ہے جے سونے دی ہڈی ویکھی تے سونا بے مثال ہے جے سونے دی جُتی ویکھی تے سونا بے مثال ہے جے سونے دی ٹور ویکھی تے سونا بے مثال ہے جے سونے دی ٹور ویکھی ہے تے سونا بے مثال ہے میں سونے دے انگ انگ دا مطالعہ کرا میں حسن مصطفیٰ بیان کرا میں جمال مصطفیٰ بیان کرا میں سونے دا حسن بیان کرا میں سونے دے خوبصورتی بیان کرا انگ انگ دا حسن دستا اخیر تے بلاد تک لا دے وے فیصلے سے غلط کر دے وے اللہ نے بے مثال بنایا ہے تے لاجواب بنایا ہے اللہ نے سونے نو بے مثال تے لاجواب بنایا ہن تسی آکھو کاری صاحب میں 5 منٹ لائے نہیں 7 منٹ لائے نہیں دسنے جب سیر تو لے کے پیراں تائیں اوئے انگ انگ دے بارے تاں دسے آئے بھئی بندہ کدوں نہ کدوں خوبصورتی اچھ کمی آ گئی ہے میرا نبی ہر پاس سونا ہے سونے بندے نال پیار کرنا ہے نا ایویں ہے کہ نہیں کہ کالے شاہ نال پیار کرنا ہے باویں مصنوعی رنگ ہوئے تے باویں حقیقی رنگ ہوئے رنگا تے بندہ ضرور مرد ہے اوہ چھاڑ مصنوعی تے کریمہ تے بیوٹری پالران دے انہا رنگا نو چھاڑ کے سونے دے حقیقی حسن نو دل دینا تیرا کام ہے تے مقام دینا رب ذوالجلال دا کام ہے محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا مینوں لذت کیوں نہیں آ رہی تانوں سمجھ آ رہی میری گل دی تے مینوں تہاڈی سمجھ نہیں آ رہی اچھی پڑھو سبحان اللہ بچے تے ماشاءاللہ ہوشیار ہیں بڑے بھی پڑھو سبحان اللہ تسی آندے بھئی مولوی نکا ہے تے نکے با سبحان نہیں سارے پڑھو سبحان اللہ محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا میرا دل بندا ہے تسی میرے میرٹ دے مطابق تے معیار دے مطابق سبحان اللہ پڑھو تے جیڑی میں اگلی لین پڑھنی ہے میں تینوں سبحان اللہ دا نہیں آکھنا تیرے منہ چوں آپے سبحان اللہ نکلا ہونی میرے میرٹ دے مطابق اس جملے تے پڑھ سو تے اگلے تے تاں چاہ سونی ہے محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا میں سارے آندے نظر نہیں آ رہا پیار محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا کاری صاحب نوٹ کرے آئے لین پڑھنی ہے تو سبحان اللہ چیک کرے آئے محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا آقا ورگا دنیا یوتے آیا نہ کوئی آنا محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا اس سہنے نال دلڑی لگ گئی اس سہنے نال دلڑی لگ گئی حب نبی وچ آہن
ہن چس گئی اس سونے نال دلڑی لگ گئی حب نبی وچ ہن چس گئی مار لمے کو جتنا مرضی بلال آتا پہ آئے مار لمے کو جتنا مرضی میں نہ چھڑ سا سونا محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا ختم نبوت میرا یقین دا واضح لانے ناک پوشیدہ چلو تیرا بھی نہ لے لینا ماتا مڑ سبحان اللہ پڑھ لیں ختم نبوت تیرا یقین دا واضح لانے ناک پوشیدہ بلوچ نبی دے نعرے لے سو بلوچ نبی دے نعرے لے سو پھانسی لا دیو توڑا محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا محبوب ساڈا سونا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا یارو میری گل دا پہلا پوائنٹ ہو گیا کہ بندہ اندر پیار کر دے جڑا بندہ بڑا سونا ہوئے تے بڑا حسین و جمیل تے بڑا خوبصورت ہوئے تے پیار کرنا ہے حسن لوگ کے تے میرے سونے نبی محمد پاک نال پیار کرنا ہے یارو محبت دعا اصول ہے کہ بندہ اندر پیار کر دے جس بندے دی سیرت بھی بڑی سونی ہوئے تے میں سونے دی سیرت دا مطالعہ شروع کیتا تے میں نو رب دا قرآن نزل آیا قرآن بولیا والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم میرے سونے رب رحمان نے میرے نبی نو خلق عظیم دا تاج تے سرا میرے سونے نبی محمد پاک نو عطا فرمایا یارو اخلاق دا تو پتہ نہیں لگدا جدو تو چنگیائی کردا ہوویں تے بندے بھی تیرے نال چنگیائی کردے ہوویں جدو تو دعاواں کردا ہوویں تے بندے بھی تیرے نال دعاواں کردے ہوویں جدو تو وفاواں کردا ہوویں تے بندے بھی تیرے نال وفاواں کردے ہوویں جدو تو بندیاں تو پھلاں دی برسات کردا ہوویں تے بندے بھی تیرے تو پھلاں دی برسات کردے ہوویں اخلاق دا پتہ تو نہیں لگدا جدو دنیا تینوں تلیاں تے چاندی ہووے تے تیرے قدماں دی تھاواں تے اپنی تلیاں رکھ دیندی ہووے تے اپنیاں پلکاں وی شان دیوے پتہ تو لگدا اے جدو تو بندیاں نال پیار کرے تے بندے تیرے تو نفرت کرن جدو تو بندیاں تو پھلاں دی برسات کرے تے بندے تیرے تو پتھراں دی برسات کرن ایویں میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دے نال ہویا ایویں میرے سونے دے نال ہویا لوگاں نے بڑا سونے نو تنگ کیتا لوگاں نے بڑا پریشان کیتا لوگاں نے بڑا دکھی کیتا میرے نبی ایڈے دکھی ہو گئے نے ستا کہ میرے نبی مکہ چھڑ گئے نے تے مدینہ چلے گئے نے اور یارو آپ دی دھرتی بڑی پیاری لگ دی ہے اپنی جائے پدیش والی تھان تے سڑکاں تے تھاواں بڑیاں پیاریاں لگ دیاں نے پوچھو نہ پردیسیاں کڑو جڑے بار نوے نوے تے صاف ستھرے
ممالک چومتے نے واپس لاہور ایئرپورٹ تے پاکستان دی مٹی نو چوک کے چومدے نے کہ ساڈی آپ دی دھرتی ہے، ساڈی آپ دی پدیش والی تھائے تے ساڈا اپنا ملک ہے یارو، اپنی دھرتی بڑی پیاری لگدی ہے، اپنا وطن تے اپنا ملک تے اپنا پنڈ بڑا پیارا لگدا ہے، اپنا شہر بڑا پیارا لگدا ہے۔ تے میرے نبی نے انہاں ستایا کہ میرے نبی گھاری چھڑ کے واگے گئے نے، اپنا ملک تے اپنا وطن چھڑ کے میرے سونے نبی محمد کریم چلے گئے نے۔ تے جدو سونے نو ٹور لبیا، جدو سونے نو طاقت لبی ہے، جدو رب نے ہمت دا فرمائی ہے، تے 10,000 دا لشکر لے کے میرا سونا نبی محمد آیا۔ آج صحابہ دے دل جو بڑے بڑے جذبات نے کہ جنہ میرے نبی تے اوجری سٹی ہے آج اندہ بھی بدلہ لینا ہے، جنہ میرے نبی دا کھانا ضائع کیتا آج انہاں دا بھی بدلہ لینا ہے، جنہ بلال تے ظلم کیتا آج انہاں دا بھی بدلہ لینا ہے، جنہ ظلم کیتا آج انہاں دا بھی بدلہ لینا ہے۔ ایک ظلم دا بدلہ لینا ہے تے ہر کسے کو لینا ہے، لیکن میرے نبی نے مکے جے داخل ہونے تو پہلے کو وعد کیتا، میرے نبی نے خدام کیتا، فرمایا اے میرے یارو بچیاں نو کچھ نہیں آکھنا، عورتاں نو کچھ نہیں آکھنا، بڑھڑیاں نو کچھ نہیں آکھنا، زخمیاں نو کچھ نہیں آکھنا، جڑا اپنے گھر چلا جاوے کچھ نہیں آکھنا، جڑا اگے لگ کے دوڑ جاوے کچھ نہیں آکھنا، جڑا ہتھیار سٹ دے وے کچھ نہیں آکھنا، جڑا ہاتھ کھڑے کر دے وے کچھ نہیں آکھنا، جڑا حضرت ابو سفیان دے گھر چلا جاوے کچھ نہیں آکھنا۔ تے سونے یاراں دے نے من سونیو ایویں گل کرو کہ کسے نو بھی کچھ نہیں آکھنا، تے آکھیا کسے نو بھی کچھ نہیں آکھنا ہے، گل کرن دی حد تک نہیں ہے۔ آج تا بادشاہ گل ہور کر دین تے کم تو انو علم ہے، منو دسن دی لوڑ سوشل میڈیا ہر کوئی چلاندہ ہے، گل کر دے ہورنے تے کم۔ میرے نبی نے بس کلی گل نہیں کی تھی، عملی نمونہ بھی پیش کر کے دکھایا ہے۔ سارے لوگوں صحابہ نے جکڑ کے میرے سونے محمد سامنے کھڑا کر دیتا ہے، تے میرے نبی نے آکھیا اے مکے دے لوگو تانوں بھی یاد ہے تسا میرے نال کے گدے، تے مینوں تا یاد ہے، مینوں تا کبھی مار دے ہے کبھی زخم تے جدائی بھلی کوئی نہیں ہے، تے سناؤ میں توڑے نال کے کرا، تے آکھیاں کریم بن الکریم بن الکریم چنگے پیو دا چنگا پتر ہے، کوئی نرمی تے چنگی گالی کرے گا۔ فرمایا اگر میں تے اے امید لے کے آئے ہو تے جو میں تو انو میں معاف کیتا تسریب علیکم اليوم، جو میں توانو ایویں معاف کیتا جی میں یوسف علیہ السلام نے سکھیاں براہمانو معاف کر دیتا سی۔ کوئی بدلہ کوئی انتقام اوے بندے کو جدو کچھ نہ ہوئے ادو تا سہ جاندہ ہے، تے جدو ہارش ہوئے تے موڑ کسے دا کھگورا بھی ساندہ ہائیں آندہ ہے تو میں نے سمجھے آکھی ہے تیری اوقات کی ہے، جاندہ نہیں میرے فلانا تلک ہے فلانا تلک ہے۔ اوہ جیڑا ساریاں طاقتاں لے کے تے بندیاں نو کچھ نہ کیوں نو محمد کریم آدھے ماشاءاللہ بابائے تبلیغ بڑے پیار کرناڑے سینئر نال جونیئر نال سارے نال محبت کرناڑے اللہ دے ولی اور نیک انسان اللہ انہوں مزید صحت عطا فرمائے، شان عطا فرمائے، عظمت عطا فرمائے۔
زندگی گزار چھڈی رب دی توحید بیان کر دیاں تے سونے دی شان بیان کر دیاں ماشاءاللہ اکاڑوی صاحب دا دیدار کرو تے خطاب تو سی بلوچ دا سنو اور سبدہ منظور نے ہائیں جے منظور ہے تو سبحان اللہ پڑھو میں نو سورتا لگ گئے توڑا ووٹ ہے کہ کوئی نہیں دیا ہے تو پڑھو سبحان اللہ اوہ جیڑا ہر شے ہومن دے باوجود بدلے نہ لوے انہوں سونا نبی محمد کریم آدھے اوہ جدو بندہ پوج پوے نا پوج پوے ان پجا تا کچھ بھی نہیں کردہ پوج پوے تے موڑ پیشا راندہ ماشاءاللہ شکاری مظہر اقبال عابد صاحب حافظہ اللہ تعالی وہ بھی تشریف لے کے آ رہے مہمانہ دی تُسی زیارت کرو تو انشاءاللہ میں نیڑے نیڑے ہوڑی ہوڑی گال لاندہ جاما تاکہ گال دی سمجھ آ رہی ماشاءاللہ جے سونے دی صورت ویکھی تے او بھی بے مثال ہے جے سیرت ویکھی تے او بھی بے مثال بندہ ہوندے نال پیار کر دے جڑا بندہ صورتوں ہی سونا ہوئے تے سیرتوں ہی سونا ہوئے تے تو میں صاف میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی اندر نے صورت بے مثال جس دی سیرت لا زوال جس دی دنیا والو آمنا دلال انہوں کہندے نے دنیا والو آمنا دلال انہوں کہندے نے نسبن نور نہ بول غالی اپنے بولن تول غالی بشر خطایاں عبداللہ دا بال انہوں کہندے نے حسن جپاک پیغمبر جیسا آسن اجمل کوئی نہ سیرت دے وچ آقا جیسا کامل اکمل کوئی نہ گزر وسن سب صدیاں سال تیری ہے تمثیل محال گزر وسن سب صدیاں سال تیری ہے تمثیل محال حضرت حسان دا خیال انہوں کہندے نے صورت بے مثال جس دی سیرت لا زوال جس دی دنیا والو آمنا دلال انہوں کہندے نے آپ دی شانت عظمت دیا پوچھنا ہے کیا باتا آپ دی شان سمجھنا چاہنا پڑھ قرآنی ہے تا صادق تے امین ہوئے دلہ دی تسکین ہوئے دشمن مننے سونیا کمال اینو کہندے نے دشمن مننے سونیا کمال اینو کہندے نے صورت بے مثال جس دی سیرت لا زوال جس دی دنیا والو آمنا دلال انہوں کہندے نے بندہ ہوندے نال پیار کردائے جن دی صورت سونی ہوئے تے سیرت بھی سونی ہوئے بندہ ہوندے نال پیار کردائے اے دوویں صاحب میرے سونے نبی محمد پاک صلی اللہ علیہ وسلم دی اندر نے تے محبت کرن دا تیسرا اصول کہ بندہ ہوندے نال پیار کردائے جڑا ساڈے نال پیار کردا ہوئے جڑا ساڈے نال محبت کردا ہوئے تے میرے سونے نبی پاک تو وعد کے ساڈے نال کسے بھی پیار کیتا کوئی نہیں ہے ساڈے نال کسے بھی محبت کیتی کوئی نہیں ہے ہر تھاں تے میرے نبی نے امت دا پیار تے اظہار کیتا تے ہر تھاں تے پیار کرن دا حق ادا کر چھڑیا میں پڑھے حدیثاں دے اندر تے میرا دل ہی منیا تے میرا خیال بنیا میرے دل نے
آکھیا کہ ایڈا پیار دا ماں بھی نہیں کر دیئے جیڑا پیار ساڑے نال سونا نبی کر دائے ایڈا پیار دا پیو بھی نہیں کر دا جیڑا پیار سونا نبی محمد کریم کر دے ایڈا پیار دا بھیڑا بیرا بھی نہیں کر دے جیڑا پیار ساڑے نال سونے نبی محمد پاک صلی اللہ علیہ وسلم نے گیتا ہون توڑے سامنے دلیل رکھا تاکہ تنو سمجھ آوے کہ سونے نے ساڑے نال پیار دیاں حدیں ہی کر چھڑیاں نے پیار دیاں خیریاں ہی کر چھڑیاں نے نکی نکی گل دا سونے نے سڑا خیال رکھیا ہے نکی نکی گل دا دیان رکھیا ہے بلوچ دی آنکھ وچ آنکھ پا کے تسی گل سنی ہے تے گل دی سمجھ آئے گی ورنہ سمجھ کوئی نہیں آونی توجہ مکمل تو میرے لئے رکھنی ہے سمجھ آ رہی ہے سمجھ آ رہی ہے سپیکر تو بھی آ رہی ہے چنگی آ رہی توجہ رکھنی ہے کہ دوں ہور دوں میں ویکھن دینا او بھریا میں کھڑی پائی ہے مندری پائی ہے سندھی ٹوپی تھوڑے واسطے ہی پھب کے آیا میں نے تسی ویکھنا ہے کوئی میں تو سونا بھی آ جاوے تے ہور کسے نو ویکھنا میں نے تسی ویکھنا بے وفائی نہیں کرنی میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے ساڑے نال پیار دیاں حداں کر چھڑیاں نے تے محبت دیاں حداں کر چھڑیاں نے پیار سونے نے کی کیتا ساڑی چھوٹی چھوٹی ضرورت چھوٹی چھوٹی چیز ساڑی ذات دا سونے نبی محمد کریم نے بڑا خیال رکھیا ایویں خیال رکھیا ایویں خیال تا ماں دے ماں بھی کوئی نہیں رکھدا میرے سونے دا فرمان ہے اس مکان دی چھت تے نہیں سونا اندی چار دیواری تے پردہ کوئی نہیں ہے سونے گل کیوں کیتی ہے مکان ساڑا کمرہ ساڑا پسا ایسے لائے نے تے ایسا اتی آرام کرنے تو انو کیڑا معاملے فرمایا چار دیواری نہ ہوئے تا میں سمن تو منع کیتا ہے کئی بندے نیندر چٹھی گھٹور پندے نے اے ناوے میرا امتی مٹھی نیندر جرام کردہ پہ ہوئے کہ دیں ستا ستا ٹور پوے تے مکان تو تھلے ڈگ جائے گا تے اوندہ ہڈیاں نہ ٹوٹ جاوڑ اوندہ جسم تی انہوں نقصان نہ ہو جاوے یارو جسم سڑے تے فکر مصطفیٰ نوے ہاں زندگی سڑی ہے لیکن فکر مصطفیٰ نوے ذات سڑی ہے لیکن فکر میرے مصطفیٰ نوے میرے نبی نے فرمایا اگر جتی دے پیر پانے نے تے دو پیرہ میں جتی پڑنی ہے اے نوے ایک پیر جتی پائی ہوئے تے دعا تیرا پیر جتی نہ پائی ہوئے سونیا کیوں آکھی ہے فرمایا گل تاکی ہے کہ ایک پیر جتی ہوئے گی تے دوسرے پیر نہیں ہوئے گی تے تیرا توازن نہ بگڑ جاوے تیرا توازن خراب نہ ہو جاوے کہ دیں تو سلپ نہ ہو جاوے کہ دیں تو گر نہ جاوے تے تیرے گٹے دی مروڑ نہ نکل جاوے تیرے گٹے دی پیڑ نہ نکل جاوے جتی ساٹی ہے پیر ساٹا ہے درد ساٹی ہے لیکن فکر میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم ہوئے میرے سونے نے فرمایا اگر رات کو سونے تے ہاتھ دھو کر سونے اندے وچ کیڑی حکمت ہے فرمایا تو سنا تو سمن تو پہلے کھانا کھاتا ہاتھ تے مٹھی یا نمکین شے لگی ہوئی ہے اے ناوے رات ستا پیو میں پتہ نہیں کیڑی نیندر جو میرا امتی آرام کردہ پہ ہوئے تے کیڑی آنکھ چک وڈ لوے تے میرے امتی دی نیندر نہ خراب ہو جاوے وہ جڑا انہا چھوٹا چھوٹا خیال کر دے اس تو رحیم کوئی نہیں ہے اس تو کریم کوئی نہیں ہے وعدہ کہ اس تو پیار کرنا کوئی نہیں ہے میرے نبی نے فرمایا کہ خود کشی کرنی نہیں ہے حالات پریشان آگے اپنے آپ نو فیر مارنا نہیں ہے یا کسی چیز تھلے سر دینا نہیں ہے یا پانی جو چھاڑ مارنی کوئی نہیں ہے سونیا گل کیوں کیتی ہے مرنا آسان حالات ساڑی خراب لے فرمایا دیں بدل دے رندے نے آج پریشان ہے تے کل آسانی ہو جائے گی کدی زندگی وچ مشکل آ جاندی ہے کدی پریشانی آ جاندی ہے کدی دکھ آ جاندا ہے کدی سکھ آ جاندا ہے کدی خوشحالی آ جاندی ہے کدی نہ خوشگواری آ جاندی ہے حالات بدل دیاں پتہ نہیں لگتا اے ناوے تو کلی ماں دا کلا پتر سہارا ہوئے
تے تیری ماں روڑ نہ جاوے، تیری بیوی بیوہ نہ ہو جاوے، تے تیرے بچے یتیم نہ ہو جاوے، تے تیریاں بھیڑاں دا تو کلا برا سہارا اج دنیا تو تنگا کہ خود کشی کر لئی ہے، تے مگروں پورا خاندان نہ رڑ جاوے۔ ماں ساڈی ہے تے فکر مصطفیٰ نو ہے، بہناں ساڈیاں نے فکر مصطفیٰ نو ہے، بیوی ساڈی ہے فکر مصطفیٰ نو ہے، اولاد ساڈی ہے فکر مصطفیٰ نو ہے۔ ایڈا پیار ساڈے نال کسے بھی کیتا کوئی نہیں ہے، ایڈی محبت ساڈے نال کسے کوئی نہیں کیتی۔ فرمایا اگر رات سونا ہے تے بستر جھاڑ کے سونا ہے، سوڑیا بستر کیوں جھاڑنا ہے، اے نہ ہوئے آرام کرن تو پیڑے کہ دیں تیرے بستر تے کوئی ناگ نہ بیٹھا ہوئے، کوئی سب نہ بیٹھا ہوئے تو لمحہ پمیں تے نقصان نہ ہو جاوے۔ جاؤ سوشل میڈیا دیاں کتاب جا کے سوشل میڈیا بے کو رات گرمیاں دے راتا ہوئے تے بندے بستر تے لیٹ ماری ہے تے سب کچھ جڑی کٹی ہوئی ہے۔ میرے نبی نے فرمایا میں سونا نہیں ہے، بستر جھاڑ کے سونا ہے۔ فرمایا اگر جتی پانی ہے تے جتی جھاڑن کے پانی ہے، ایویں جتی نہیں پانی ویچ کوئی موزی چیز نہ بیٹھی ہوئے، ساپا یا ٹھواں نہ بیٹھا ہوئے۔ ایویں سوشل میڈیا تو تینوں ویڈیو مل جائے گی کہ بندہ بوٹ پانا جاندے جے پیر پایا تے اگو ساپ نے ڈنگ مار لیا ہے۔ یارو میرے نبی نے ساڈے نال کیڑا خیال کیتا ہے، میرے نبی نے محبتاں دا حق تے پیار دا حق ادا کر چھڑیا ہے۔ بندہ دو تھاواں تے بندیاں نو بھول ویندا ہے، ویڑا سوکھا جاوے تے بندہ بھول جاندا ہے، ویڑا سوکھا جاوے تے بندہ بھول جاندا ہے۔ ویڑا سوکھا معراج دا ہے، نبی اوتھے بھی سانو بھولیا کوئی نہیں ہے۔ رب رحمان نے 50 نمازاں دتیاں تے پھیرے لا لا کے کنیاں کرا لیاں۔ بولو ہن بول دے کیوں نہیں نے ماتا پڑھنی ہی نہ پہ جاوے۔ کنیاں رہ گئیاں، کنیاں پھیرے لا لا کے نمازاں 5 رہ گئیاں۔ یارو بندہ گفٹ دیندہ ہے اپنی حیثیت مطابق، کھیمیں ہے کہ نہیں؟ جتنی اپنے کو گنجائش ہوندی اپنی حیثیت مطابق گفٹ کردہ ہے نا۔ بندہ گفٹ کردہ ہے اپنی حیثیت مطابق تے دیندہ بھی اگلے دی حیثیت نو ویکھ گئے کہ ان دی حیثیت کی ہے۔ جیڑی داد میں آیا اتھی اگر میرے ابا جان آمنے یا یوسف سروری آمنے تے انہ دی حیثیت مطابق انہ نال تامن کیتا جائے گا، تے میں آیا تے میری حیثیت مطابق تامن کیتا جائے گا۔ میرے رب دی حیثیت کی ہے جیڑا ان اللہ علی کل شیء قدیر ہے، آسمانہ دا مالک ہے، زمینہ دا مالک ہے، حجرہ دا مالک ہے، شجرہ دا مالک ہے، کائنات دا مالک میرا سونا رب رحمان ہے۔ رب دی حیثیت بھی اچھی ہے تے میرے نبی دا مقام بھی اچھا ہے۔ رب دے میری حیثیت بھی اچھی ہے تے میرے آمن والے مہمان دا مقام بھی اچھا ہے۔ تے جا سونیا اچھا اچھے کڑ جاوے، وڈا وڈے کڑ جاوے تے وڈا ہی گفٹ ملدا ہے۔ اوہ آیا سی نا ٹرمپ قطر دے اندر تے انہاں سونے دا جہاز گفٹ کیتا سی، کسی اور نو کیوں نہیں کیتا؟ انہاں آکھیا بھی ساڈی حیثیت ہی ہے بھئی اسی سونے دا جہاز بھی دے سکنے آئے تے دتا کنوں؟ پاکستانیاں نو کیوں نہیں دیتا؟ انہاں حیثیت نہیں سمجھی، انہوں تاں دیتا کہ انہوں حیثیت سمجھی۔ ایویں میرے نبی دی حیثیت اچھی ہے تے رب دی حیثیت بھی وڈا وڈے گفٹ دیتا ہے تے جیڑا گفٹ دے وے جو دے وے تھوڑا دے وے چوکھا دے وے کھڑا دے وے کم دے وے گفٹ کدی واپس ہویا؟ بولو بولو گفٹ کدی واپس ہویا؟ اے مثال دے طور تے رومال ہے میں تنو گفٹ دے دے وہاں تسی واپس کرنا
کیونکہ گفٹ واپس ہوندے اگر گفٹ واپس کر دیویے تے دیوان آڑا نراز ہو جاندہ ہے کھوارے نو پسند نہیں آیا تے رب رحمان نے گفٹ دیتا تے نبی نے گفٹ گھٹا دیتا تسی میرے نال پیار کر دے بنا ویلاں دے رہے ہو تے میں نہیں آکھنا کہ ادھیاں لے لو تے ادھیاں لے جانا میں کوئی نہیں کرنا کیونکہ گفٹ جنہ کوئی دے وے انہا ہی قبول کرنا پندہ ہے تے میرے نبی نے گفٹ کلہ دے پیار جوابز کیتا موسیٰ علیہ السلام کوڑا ہے ورمایا میری امت دو نہیں پڑھ دیا تے تیری امت نے انہیاں کیویں پڑھنی آنے تے پھر لالا کے گفٹ گھٹ کرا لے ویڑا سوکھا آیا تے نبی نے امت نڑ پیار دیاں حدہ کر چھڑیاں نے اوے اج میں سناواں مدنی وفاواں تیرے نال کنج دا پیار کرے بس کر دے بھی ہے تھک گئے ہوتے بس کر دے بھی ہے سبحان اللہ پڑھو دل لیتا اوے آج میں سناواں مدنی وفاواں تیرے نال کنج دا پیار کرے امت میری ہر جاتے اظہار کرے جو مدنی دعاواں منگیاں نے سارے جگ دے نالوں چنگیاں نے گھراں وچ جا کے رب نو منا کے تیرے لئی دعاواں ہزار کرے امت میری ہر جاتے اظہار کرے جد فلک دے رب نے بلایا سی سونا تو فانی مازے عطایا سی اسانی لئی تیرے لائے نے پھیرے اسانی لئی تیرے لائے نے پھیرے رب بھی اس نو شمار کرے امت میری ہر جاتے اظہار کرے محشر نو سارے ڈولنا ہے اتے میرے مدنی بولنا ہے محشر نو سارے ڈولنا ہے اتے میرے مدنی بولنا ہے میرا امام کرتا قیام کوثر تے انتظار کرے امت میری ہر جاتے اظہار کرے سوکھے ٹائم بندہ بندے نو بھول دے تے اوکھے ٹائم اوکھا ویڑا میدان محشر دا ہونا ہے انبیاء بھی کم رہن تے ڈر رہن اوتھے سونا کئی دن تے کئی راتاں دا سجدہ کر کے رب دے غصے نو رحمت چ بدل دینا غصہ ٹھنڈا ہوئے گا رب آکھے گا سونیا سیر سجدے چوچا تے ویلچ امت بخشوا آج جو منگدا جائیں گا میں تینو دیندہ جاواں گا تے سونا مڑ منگن تے اوسی تے جھکسی تے رجسی اللہ کسی سونیا 70,000 بندے نو جنت لے جا تے آکھن گئی اللہ جی سو گئے ہو 70,000 بندہ گھاٹے میری امت چوکھی ہے میری امت زیادہ ہے اللہ کسی سونے مڑ اینج کر لا ہر بندے دے مگر 70,000 بندہ ہور کھڑوالا بندے بنے 4 ارب 90 کروڑ سونے اور ہون راضی ہو گیا ہے فرمایا اللہ جی حجے بھی امت چوکھی ہے او دو بلیا جدو میں گھر واگ گیا
نہ بولو کوئی نہیں بندے میں آپ دے پنڈو لئی ہوں داؤ سبحان اللہ پڑھ لیں دے اللہ بندے اجے بھی گھڑ نے میری امہ زیادہ ہے اللہ سی سونے مڑے جو کر لا کہ امت دے دو حصے کر لا تیری وی عرب امت دے دار بیک سیڑ تے کر چاہت دار بیک سیڑ تے کر چاہت دانو جنت دے دینا تے دادا میں حساب کر لینا تے نبی آدھرے اللہ منو اے بھی گل منظور کوئی نہیں ہے فرمایا سونے ربا منو جو آنکھیں آئیاں میں راضی کر دے آنگا تے اجے توڑی میں راضی ہویا کوئی نہیں تے رب سونے مڑ تینو گل دسنا رب بھی بڑا عظیم میں گل تال سنانی ہے جے سبحان اللہ سناویں اللہ کے گا سونے ایک باری اور پڑھو ایویں کر لینے آئے تو منگدا جائے گا میں دیندہ جاواں گا تو منگدا جائیں گا میں دیندہ جاواں گا موڑا میرا نبی اتنا منگسی رب رحمان گوڑوں کہ اللہ بندیانو جہنم چوبی کڑ کے جنت تا کردہ رازی تے آخر تیرا باقی سونیا اونا بندیانو بھی کڑ چھڑیا جنہ دے سینے میں جرائی دے دانے جنہ بھی ایمانے تے اڑتن طرح دے لوگ رہ گئے نے مشرک رہ گیا ہے بدتی رہ گیا ہے تے تریا گرو جنہاں نو قرآن نکلن نہیں دے رہا مشرکانوں میں کڑنا کوئی نہیں ہے تے بدتیاں نو بھی کڑنا کوئی نہیں ہے تے جنہاں قرآن نو کڑ کر چھٹی ہے انہاں نو قرآن نکلن نہیں دے رہا او یارو بندہ بندے نال پیار دو تھاما دے کردہ ہے تے دو تھاما دے بلد ہے لیکن ہر دان دے میرے نبی نے پیار دیاں حداں کر چھڑیاں تے اسی بھی پیار کرنا ہے تے کندے ناڑ سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نال پیار کرنا ہے کیونکہ ساڑھے نال اس بڑا پیار کیتا اللہ سانو نبی دے نال پیار اور محبت کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت ما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین